اللہ الرحمن الرحیم لک الحمد یا اللہ یا رحمان یا رحیم والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اگر دل اور زبان اجازت دیں تو سارے احباب مل کے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی گرم ریت تے تھل چلیا۔ اتھار کوئی یار فرید مسافر ہے، کوئی اج چلیا کوئی کل چلیا۔ ادھر کوٹ مٹھن کی دھرتی پر روہی کے ٹبوں پہ میرا پیر فرید لکھتا ہے، جنہ سنگتاں نال میری عمراں گزری اوہے سنگتاں نال نہ گئیاں، جڑی مٹی اتے آکڑ کے میں ٹردا ہم انہوں ہیٹھ اتے پا پئیاں۔ یار فریدا لٹیچ کراہی ون پیش عدالت تھیاں۔ اللہ تعالیٰ کی حمد و ثنا پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کی مقدس پاک ذات پر ہدیہ درود و سلام کے بعد دعا ہے میرا کریم اللہ آج کی اس محفل قلخانی کو اپنی پاک بارگاہ میں قبول فرمائے۔ اللہ کریم آل رسول پیر طریقت راہبر شریعت حضور قبلہ پیر سید غلام دستگیر شاہ صاحب زیدہ شرف ہو، خدا کی قسم ہے جہاں آل رسول کی تشریف آوری ہوتی ہے، جہاں آل رسول تشریف لاتے ہیں، مندہ مومن کا تو ویسے دل ٹھنڈا ہو جاتا ہے۔ اور ایک بات میں پہلے آپ کو عرض کرنا چاہتا ہوں، یہ ضروری نہیں ہے کہ جو سید جبے کبے پہن لے، سید منبر پر بیٹھا ہو تو ہم اس کی عزت کریں۔ اگر سید آل رسول ریڑھی لگا کے فروٹوں کی کھڑا ہو تو خدا کی قسم ہے اس کی عزت کرنا ہمارا فرض ہے۔ اکثر دیکھا ہے کہ اگر سید عالم دین ہو تو ہم عزت کرتے ہیں، سید منبر رسول پہ بیٹھا ہو تو ہم عزت کرتے ہیں۔ ہم آل رسول کی یاد رکھیں، عزت منبر کی وجہ سے نہیں کرتے، ہم اس کی دستار کی وجہ سے اس کی عزت نہیں کرتے، اس کی عزت اس لیے کرتے ہیں یہ خون رسول ہے۔ سید خون رسول ہے، سید جیسا بھی ہو، سید جیسا بھی ہو، ہمارا کام نہیں ہے کہ سید کو ہم برا کہیں، ہمارا فرض بنتا ہے آل رسول کے قدم چومیں۔ میرے محترم بھائی محمد اکرم صاحب نے اپنے والد مرحوم محترم محمد حق نواز مرحوم کے ایصال ثواب کی محفل میں بھائی اکرم نے مجھے حکم فرمایا رات کہ ہم آپ کی زبان سے جناب سیدنا حضرت بلال حبشی سرکار کا ذکر مبارک سنیں گے۔ ہماری کہاں زبان، پاکوں کا ذکر کہاں،
بس ہم تو اپنی سعادت سمجھ کر ان پاک ہستیوں کا ذکر کریں گے جنہوں نے اپنی جان، اپنا مال، سب کچھ مدنی کریم کے قدموں میں لٹا دیا۔ ایصال ثواب کی محفل ہے، یاد رکھیں۔ تقریر بھائی اکرم ہمیشہ کرنا مقصد نہیں ہوتا، تقریر کو سمجھانا مقصد ہوتا ہے۔ شعر و شاعری ہمارا ذوق ہے مگر ہمارا دین نہیں، اصل ہمارا دین ہے اللہ کا قرآن، مدینے والے کا فرمان۔ آنے کا مقصد یہ ہوتا ہے کوئی بات سمجھ آ جائے، کوئی بندہ عمل کر لے، مرنے والے کی بھی بخشش ہو جاتی ہے۔ لوگ کہتے ہیں نا وہ تو مر گیا ہے تم رو رہے ہو، بیچارہ کیا لے کر گیا ہے؟ میں کہتا ہوں ان سے پوچھو جن کا کوئی چلا جاتا ہے۔ لوگ تو کہتے ہیں نا مرنے والا تو مر گیا ہے یار، کیا لے کر گیا ہے؟ میں کہتا ہوں ان سے پوچھو کہ وہ چھوڑ کر کیا گیا ہے۔ بھائی اکرم سے پوچھیں بابا اگر بوڑھا ہو نا، بیمار بھی ہو نا، گھر صرف چار پئی پہ بیٹھا ہو، بندہ جہاں پہ پھرتا رہے بندے کو سکون ہوتا ہے، یار بابا تو گھر بیٹھ گئے، ماں تو گھر بیٹھی ہے نا۔ ہاتھ باندھ کے بس اتنا کہتا ہوں جن کے ماں باپ زندہ ہے نا، زندگی میں ان کی قدر کر لو، پھر یہ موقع نہیں ملتا۔ جب ماں باپ چلے جاتے ہیں پھر دعائیں دینے والا کوئی نہیں ہوتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء حق اہل سنت۔ یہ ماں باپ مصلے بچھا خود بھوکے بیٹھے ہوتے ہیں، اولاد کی فکر ہوتی ہے۔ حضور قبلہ پال رسول میں نے دیکھا ہے 50 60 سال کے بابے تغاریاں اٹھا کے مزدوری کر رہے۔ میں نے ایک بابا جی سے پوچھا بابا آپ کے بچے نہیں ہیں؟ رونے لگ گئے، قاری صاحب کیا بات پوچھتے ہو؟ میں نے کہا بابا میں نے پوچھا ہے آپ کے بچے نہیں ہیں؟ بھائی اکرم خدا کی قسم ہے یہ محفل قبول ہو گئی، یہ محفل قبول ہو گئی۔ حضور کے غلاموں کے آنسو بتا رہے، حضور کے غلاموں کے آنسو بتا رہے یہ محفل قبول۔ حال رسول بیٹھے یہ سارے ان کی برکت ہے۔ میں نے پوچھا بابا آپ کے بیٹے نہیں ہیں؟ رو کے کہتے قاری صاحب چھوڑیں اس بات کو۔ میں نے کہا نہیں چھوڑے نہیں بابا، میں آپ سے پوچھوں گا۔ رو کے کہتے قاری صاحب میرے 7 بیٹی ہیں۔ کتنے؟ 7 بیٹے ہیں۔ میں نے کہا بابا کمر جھک چکی ہے، بڑھاپا آ گیا ہے، مزدوری کر رہے ہو، وجہ کیا ہے؟ کہتے قاری صاحب جب جوانی تھی تغاریاں اٹھاتا تھا، بچوں کو لکھایا پڑھایا، بچے افسر بن گئے، اب مجھے کو روٹی دینے والا نہیں، کپڑے لے کر دینے والا کوئی نہیں، میری خدمت کرنے والا کوئی نہیں ہے، مجبوری کی بنا پہ میں یہ تغاریاں اٹھا رہا ہوں۔ کبھی آپ نے سوچا ہے جس بابے نے مزدوری کر کے بازاروں میں اپنی اولاد کی پرورش کرتا ہے، اس بابے کو دھکے نکال کے گھر سے، دھکے لگا کے گھر سے نکال دیتے ہو؟ کبھی آپ فکر کریں کوئی بابا ساری زندگی اپنی ایک بیٹی کے ہاتھ پیلے کرنے کے لیے بازاروں میں زندگی گزار دیتا ہے، جب بچی کی شادی ہوتی ہے آتی ہے ہم کہتے ہیں آپ لے کر کیا آئی ہیں گھر سے، تانے دیتے ہیں۔ کبھی پوچھا کرے نا اس بچی کے دل سے اور اس باپے سے پوچھا کتنی محنت سے بچی کا جہیز کٹ کی۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ کا پیغمبر ہے، اللہ کا نبی ہے، کوہ طور پہ اللہ سے ہم کلام ہوتے تھے، آپ جلالی طبیعت کے مالک تھے،
जब आपकी माँ का विसाल हुआ ना, कुएं तूर पर जाने लगे, मेरे रब ने फरमाया मूसा कलीम संभल कर आना, आज दुआएं देने वाली तेरी माँ तुझे छोड़कर चली गई है। पहले तुम कुएं तूर पर आते थे, तुम्हारी माँ मुसल्ला बिछाती, रो के कहती मेरे अल्लाह अगर मेरे बेटे से कोई गलती हो जाए, हालांकि नबियों की पाक जात गुनाह से गलती से पाक होती है, लेकिन फिर भी आपकी माँ दुआएं देती थी, या अल्लाह कोई गलती हो जाए तो मेरे बेटे को माफ कर देना। आज दुआएं देने वाली माँ चली गई है। दुआ करें अल्लाह ताला भाई अकरम को सब्र अता फरमाए। मैं अपने मौजू की तरफ चलता हूँ। जनाब सैयदना बिलाल सरकार, गुलाम दर गुलाम, बाप भी गुलाम। बस कहने का मकसद ये है, पहले खुद भी गुलाम, बाप भी गुलाम, दादा भी गुलाम। जब आए मदीने वाले की गुलामी में फिर सरदारी मिल गई। जब आए मदीने वाले के कदमों में गुलामी जाती रही, फिर सरदारी मिल गई। उमैया के गुलाम हैं, उमैया मारता है, मार मार के थक जाता है, अक जाता है। जनाब सैयदना बिलाल हबशी ने जब आपके और मेरे नबी को देखा, और ये वो हजरत बिलाल हबशी सरकार हैं जिन्होंने जब मेरे पाक नबी ने ऐलान नबूवत फरमाया, पहले साल ही हजरत बिलाल हबशी ने मेरे पाक नबी का कलमा पढ़ लिया, मुसलमान हो गए। जब बिलाल देखते हैं ना, बस देखते ही देखते रह गए कि खुदा की कसम है इतना नूरानी चेहरा किसी झूठे का नहीं हो सकता। जब हुजूर की वल्लैल की जुल्फें देखी, बस देखते ही देखते रह गए कि इतनी खूबसूरत जुल्फें किसी झूठे नबी की नहीं हो सकती, ये अल्लाह के सच्चे और पक्के रसूल है। बस देखते ही रह गए। कहते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, दिल करता है आहद का कलमा पढ़ लूं। बस फिर सोचता हूं कि इतने आला नबी हो, इतनी अजमतों के मालिक हो सकता है मुझे गरीब को कलमा न पढ़ा, हो सकता है मुझ गरीब को सीने से न लगाए। मेरे नबी की आंखों से आंसू आ गए। फरमाया मैं तो यही दुनिया को बताने आया हूं, अमीरी और गरीबी का फर्क मिटाने आया हूं। मैं तो दुखी लोगों को सीने से लगाने के लिए आया हूं, जिनका सहारा कोई ना हो। फरमाया मैं तो उनका सहारा बनकर आया हूं। जिनका फरमाया कोई ना हो उसका मोहम्मद होता है, जिसे कोई सीने ना लगाए उसे मोहम्मद नबी सीने से लगाता है। जिससे कोई प्यार ना करे उससे मेरे नबी फरमाया मैं मोहम्मद प्यार फरमाता हूं। कलमा पढ़ लिया, हुजूर की गुलामी में आए। हुजूर की गुलामी में जब आए, अल्लाहु अकबर, उमैया के सामने अहद अहद के नारे लगाते हैं, मोहम्मद मोहम्मद के नारे लगाते हैं। उमैया कहता है बिलाल ये नारे छोड़ दो, खाते हो मेरा, गुलाम हो मेरा, नारे उस नबी के लगाते हो, तुम्हें मार दूंगा। बिलाल सरकार फरमाते हैं जान देनी कबूल है पर दिल से मोहब्बत रसूल निकालनी कबूल नहीं है। फरमाया ये जान तेरे हवाले, ईमान मोहम्मद मुस्तफ़ा के हवाले। उमैया ने लिटाया, मारना शुरू कर दिया, आग लगवाई, आग नीचे लगी। आग जब अंगारे बने, जब अंगारे बनते हैं बिलाल को लिटाता है, मारता है, मार मार के थक जाता है, अक जाता है। पूछता है बिलाल क्या तुझे दर्द नहीं होता है? फरमाया दर्द होता है। बिलाल जब दर्द होता है बता तो क्यों नहीं रोता है? फरमाया कैसे रो, वो सामने जो होता है। फरमाया कैसे रो, वो सामने जो होता है। जालिम तेरी नजर मार पर है, मेरी नजर आमना के लाल। अल्लाहु अकबर, तेरी नजर मार पर है, मेरी नजर आमना के लाल पर है। तू मार ले जितना मारता है, मेरे दिल से हुजूर की मोहब्बत नहीं निकाल सकता।
मारता है, बड़ा मारता है। एक दिन मेरे नबी फरमाया, कोई तो हो जो मेरे बिलाल को आजाद कर लाए, कोई तो हो मेरे बिलाल को खरीद कर मेरे पास लाए। बस सदाकत के बादशाह सुन रहे थे। हजरत अबू बकर सिद्दीक के कानों में आवाज पड़ी। हजरत अबू बकर सिद्दीक उठते हैं, चलते हैं, जाकर कहते हैं, उमैया इस गुलाम को तूने बेचना है? उसने कहा, इसको कौन खरीदेगा? अबू बकर फरमाते हैं, मैं अबू बकर खरीदना चाहता हूं। उमैया कहता है, हाँ खरीदना चाहता हूं, उससे बेचना चाहता हूं। उमैया कहता है, बेचना चाहता हूं। अबू बकर फरमाते हैं, लगा इसकी बोली। उमैया ने कहा, 2000 दिरहम लूंगा। आपने फरमाया, जा तुझे दिए। सोचने का वक्त भी नहीं दिया। उमैया सोचता है, शायद मैंने सौदा सस्ता कर लिया है। कहता 2000 दिरहम के साथ आपका जो फलां गुलाम है ना, जो हजरत अबू बकर सिद्दीक के गुलामों की लिस्ट में सबसे अच्छा, समझदार, कद काट वाला, खूबसूरत था, उसने का साथ वो भी लूंगा। आपने फरमाया, जा वो भी तुझे दिया, वो भी तुझे दिया। जल्दी कर, बिलाल मुझे दे। बिलाल को खरीदा। लजपाल नबी की बारगाह में जब लेकर गए, मेरे पाक नबी की आंखों से आंसू। हुजूर बिलाल और हजरत अबू बकर के लिए दुआएं फरमा रहे। अबू बकर सिद्दीक के मेरे नबी ने फरमाया, अबू बकर आज तूने मेरा दिल खुश कर दिया है। हजरत अबू बकर सिद्दीक ने हजरत बिलाल को कहा, तुम्हें मैं अल्लाह की रजा की खातिर अब आजाद करता हूं, लेकिन एक बात है बिलाल, मैं हाथ बांध के कहता हूं। यह था हुजूर की तरबियत का असर, यह था हुजूर की दर्सगाह में जब जो तरबियत हासिल की, यह असर था। हाथ बांध के कहता है, बिलाल तुम पूरा दिन अपना काम किया करो, जो दिल चाहे, रात को जो चीज जी चाहे कर लिया करो, लेकिन कयाम भी मेरे पास किया करो, खाना भी फरमाया मेरे पास खाया करो। यार कोई तो हो जो गरीबों के साथ इतनी हमदर्दी करे, कोई तो हो दुखियों के साथ इतनी मोहब्बत करे। ये कर सकते हैं तो मदीने वाले नबी इतनी मोहब्बत कर सकते हैं, या मदीने वाले नबी के सहाबा कर सकते हैं, या मदीने वाले नबी से मोहब्बत करने वाले गरीबों के साथ प्यार करते हैं। देखा है भाई, गरीब है, अच्छा माशाल्लाह माशाल्लाह, सरेकी ठीक हो गया। भाई की फरमाइश है, भाई सरेकी में बिलाल हबशी बुजुर्ग फरमाते, अगर अरबी जुबान तो बाद कोई मिठी जुबान है तो सरेकी जुबान है। समझ आसी सरेकी? अलाओ वल सुभान अल्लाह। अलाओ दा माना आंदे भाई बोलो सुभान अल्लाह। अलाओ दा माना क्या होंदे? बोलो सुभान अल्लाह। बिलाल नींद अपना कम करें, रात दा अपना कम करें, जेडले रोटी दा टाइम थी वे रोटी मेरे कोल खावें। मैं ते को क्योंकि हबशी है, ते को कोई पढ़ना नहीं आता, मेरे दिल दी तमन्ना है ते को कुछ पढ़ावा भी सही, ते को कुछ लिखवावन दा तरीका भी समझावा, तेरी कोई तरबियत ही होवे। हजरत अबू बकर सिद्दीक ने जिड़ वेले हजरत बिलाल को गाल की थी, हजरत बिलाल पाक फरमाते ठीक हो गया। हजरत बिलाल पाक रात दा कयाम हजरत अबू बकर सिद्दीक को करे ना, नींद दा कयाम मदीने वाले नबी को करे ना। एक नहीं हजरत अबू बकर सिद्दीक डिठे, हजरत बिलाल दे हाथ मुबारक दे उत्ते स्याही लगी हुई है। हजरत अबू बकर सिद्दीक ने हाथ पकड़े, हाथ पकड़ दे चुम के अखां दे नाल लाए। हजरत बिलाल रो के आदन सही मेरे को खरीदिया भी तुसा वे, आज मेरे हाथ बदो चुम दो खैर तहे। हजरत अबू बकर सिद्दीक फरमाए हाथ इस वजह तो चुमदा वदा तेरे हाथ दे नाल स्याही लगी हुई है। लजपाल नबी फरमाए तालिब इल्म दे हाथ को लगी हुई स्याही शहीद खून नाल अफजल है। हाय हाय, तालिब इल्म दे हाथ दे नाल लगी हुई स्याही फरमाया शहीद दे खून दे नाल अफजल है। शहीद दे बारे मेरे नबी फरमाया शहीद दा ए मकाम है कयामत वाली निहार, अल्लाह शहीद को बगैर हिसाब व किताब दे जन्नत दे से।
شہید بغیر حساب و کتاب دے جنت میں سے حضور فرمایا جڑے طالب علم دے ہاتھ دی سیاہی شہید دے خون نال افضل ہے. فرمایا تو سکھ دے علم، تو سکھ دے قرآن، تو سکھ دے مدینے والے نبی دا فرمان، تاں میرے دل دی تمنا، میرے دل دی خواہش ہے میں تیرے ہاتھ چوما. وقت گزرتا رہا، حضور مکہ شریف وچوں ہجرت فرما کے مدینہ گئے. حضور مدینہ گئے، مسجد نبوی شریف دی تعمیر تھی، نماز دا حکم. حضور نے صحابہ دے نال مشورہ فرمایا، نماز دا حکم آگے ہن ایویں کریں دے ہیں، نماز واسطے کو مشورہ دیو، لوگوں کو کٹھا کرن واسطے کیڑا طریقہ اختیار کیتا ونے. کئی آکھیا سائیں باہر نماز دے ٹائم جھنڈا لا دیتا ونے، کئی آکھیا سائیں نماز دے ٹائم تلی وجہی کرو، کئی آکھیا سائیں نماز دے ٹائم آوازاں دیتی ونن. ایک صحابی دے میں رات خواب ڈٹھم، خواب دے وچ اے کہیں ہستی نے میں کوئی جملے یاد کرائے. اللہ کئی ہستی اذان وچ جملے یاد کرائیں، جملے ڈھے پیارے ہیں. میرے دل دی تمنا ہے یہ جملے پڑھے ونن، لوگوں کو پتہ چل جائے کہ نماز دا ٹائم ہو گیا. صحابہ نے کیا جلدی کر یار، دیر نہ کر، وہ جملے تو سنا. حضور تشریف فرمائیں، او صحابی دے او جملے ہیں، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ. پوری اذان سنائی، صحابہ فرمائیں ٹھیک ہو گیا. اے جملے زبردست ہیں. لجپال نبی فرمایا بلال جی آمنا دلال، فرمایا بلال میرے دل دی تمنا ہے، میرے دل دی خواہش ہے، کھڑا ہو مسجد نبوی شریف دا دیکھو مؤذن بڑے نے آئے، اذان کا ٹائم تھی وے. یہ جملے اس صحابی کو فرمایا میرے بلال کو یاد کراؤ، نماز تو پہلے بلال یہ جملے پڑھ سی، اذان تو پہلے بھائی اکرم صاحب یہ جملے بلال پڑھ سی، لوگوں کو پتہ چل وے سی اذان ہو گئی ہے، نماز دا ٹائم قریب ہے. پہلا مؤذن کون ہے؟ بلال سرکار. سب تو پہلے اذان کہیں پڑھیے؟ انہا نام حضرت بلال سرکار. عظمت ملی عظیم حضور دی غلامی میں چاہے، حضور دے قدمہ چاہے، خدا دی قسم عظمتہ مل گیا، شانہ مل گیا. لوگا دن میری کوٹھی بن گئی ہے، میں بڑی عزت مالک بن گیا. لوگا دن میرے جناب 4 کلے زمین ہے، میرے تلے گڈی ہے، میں عزت مالک ہاں. نانا اے عزت نہیں، عزت حاصل کرنی ہے میرے نبی دی غلامی میں چاہ. اگر عزت حاصل کرنی ہے حضور دے قدم چم، حضور دی دہلیز پہ آ، حضور دی غلامی میں جا، تے کوئی عزت ملوے سے، تے کوئی مقام و مرتبہ ملوے سے. حضرت بلال جے بھوڑے بھا کوئی نہ ہا، جن نال گال کوئی نہ کرے نہ ہا، جدن حضور دی غلامی میں چاہے، حضور دے قدموں میں چاہے، حضور دا نا گتے سی اپنی زبان دے اتے، حضور دی محبت نعرہ لے سی. حضرت عمر فاروق جڑوے اسلام قبول کر دین مسلمان تھن، عرض کرن سونا میرے دل دی تمنا ہے ہن خفیہ طور دین دی تبلیغ نہ کیتی ونجے، ہن شرع عام دین دی تبلیغ کرو. یا رسول اللہ میں چاہنا ہن اذان بھی شرع عام دیتی ونجے. حضور فرمایا بلال جی آمنا دلال، فرمایا بلال کھڑا ہو، کعبے دی چھت دے چڑھ جا، کعبے دی چھت دے چڑھ کے اذان سنا. حضرت بلال حبشی سرکار کعبے دی چھت دے چڑھے، عرض کرن سونا تساں حکم فرمایا جنگلاں وچ میں اذان پڑھی، منہ میرا کعبے والا، میں اذان پڑھی مسجداں وچ میرا منہ کعبے والا، میں اذان پڑھی دریاواں دے کنارے تے میرا منہ کعبے والا. اج کعبے تے چڑھ گیا ہن کیڑی سائڈ
دے منہ کر دے اذان پڑھا میرے نبی فرمایا بلال ہن کعبے دے کعبے ول زہرا دے بابے ول منہ کر کعبے دے کعبے ول منہ کر زہرا دے بابے ول منہ کر کے اذان پڑھ ادھر میرا بریلی دا تاجدار عشق دا امام اعلی حضرت بولے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو مل کے ذرا پڑھ لو حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو کعبے کا بھی کعبہ دیکھو کعبے کا بھی کعبہ دیکھو حضرت صاحب بھائی سلیم صاحب بھائی اکرم صاحب گال بھائی یاد آ گئی ہے حضور دے غلام عشق کمال دا موضوع نہ پسند فرمائے دعا کرو اللہ پاک حضرت بلال سرکار دے عشق دا صدقہ بھائی حق نواز مرحوم دی قبر دے رحمتہ فرماوے خدا دی قسم ہے محفل دی روحانیت بنیے حضور دا غلام دھیات درامہ نہ لائے پینڈ ہوئے جے کو اپنی بولی جے چاہ دیں جانگلی لیکن حضور دا غلام دل چ حضور دا عشق دل چ خیال آئے عرصہ تھی گے حضور دے محبت دے چرچے سندہ کھڑا کیوں نہ ونیا ہوں حضور دی غلامی نہ کرم حضور دی زیارت نہ کرم چال پہ جوان مکے پہنچے خانے کعبے دے زیارت پیس آدھے پہلے کعبے دی زیارت کرے نا والزہرا دے بابے دی زیارت کرے سا کعبے آئے طواف کھڑا کریں دے جیڑے کر رہے ہو خدا دی قسم ہے جیڑے ویلے کعبے دے تے پہلی نگاہ پوندی ہے نا بندہ دے یار 2 لاکھ تھوڑا بھار دے ہیں 2 لاکھ روپیہ بھار دے ہاں نا والی 2 لاکھ دی قیمت کعبے دی پہلی نظر دے برابر نہیں پہنچ سکتی جیڑا مزہ دے بندہ مومن دا دل ٹھار پہ دے میں سوچیں دا ہم بندہ کعبے کو دیکھے اتنا دل خوش تھی پوندے کہ کعبے کو دیکھے والا کتنا دل خوش تھی اے آدھے کعبے آیا کعبے میں کہ زیارت پہلے طواف کرے نا والزہرا دے بابے دی ملاقات کرے سا آدھے جوان طواف کھڑا کریں دے پہلا چکر دوجا چکر تریجا چکر سید قبلہ غلام دستگیر شاہ سے اے جوان دوجا تریجا چکر لیسی این بندے کو دعا نہیں آندی ہر چکر دی علیحدہ علیحدہ دعائے این جوان کو دعا نہیں آندی دیا دے روان حلائے اے جوان جڑ ویلے حجر اسود دے کول آندے اتھاں دعا تبدیل تھی دیئے طواف حجر اسود تو شروع کرو پہلا چکر حجر اسود دے کول آوے چکر مکملے والدو جا چکر حجر اسود دے کول آ کے حکم چمو چم نہیں سکدے دوری چو ہاتھ دا اشارہ کر دے چمتے کھنال لاؤ اے جوان ایمیں طواف کعبہ کھڑا کریں دے حجر اسود کول آندے دعا نہیں آندی آدھے یا کریم تو سمی آنکھو چاہ یا کریم والدو جا چکر آدھے یا کریم تریجا چکر آدھے یا کریم حضور ڈٹھا ای عاشق دا یا کریم چل دا پہلے آسمان تو دوجی آسمان دوتے تریجی آسمان دوتے 7 آسمان تلے اس عاشق دا یا کریم دا لفظ اتے اللہ دی بارگاہ پہنچے اللہ فرمائے اے بندہ دے یا کریم اللہ فرمائے دے یا عبدی حضور بٹھے اندہ یا کریم اللہ دی بارگاہ پہنچے اللہ یا عبدی جواب دیتے اے جوان عشق دے نال کھڑا دے عشق دے نال طواف ودا کریں دے حضور دعا چھوڑیے اے جوان دے یا کریم حضور پچھو نعرہ لے یا کریم آئے آئے
جٹ آئی دھیا دے رامن لائے حضور جو نعرہ لائے اے جٹ نعرہ لائے یا کریم اڈو حضور بھی نعرہ لائے یا کریم ام اکھی منہ پچھا کریں دے آدھے ایدہ سونا جوان کعبے اللہ دے گھارچ میری نکلاں ودا کریں دے حضور دا نا سنی ودا حضور کو ڈٹھی کوئی نہ ودا آدھے ایدہ سونا جوان کعبے وچ نکلاں ودا کریں دے اچھا طواف مکمل کراں ہیندے کلو حساب گھنساں ایکو پدھیساں اپنے نبی دی کچہری اچ گھنویساں اپنے نبی کلو ہیندہ فیصلہ ون کرویساں اے میری نکلاں کریں دے فیصلہ فرماؤ جڑ ویلے طواف مکمل تھے آدھے میرے نبی دا بازو پھدیں دے آدھے سونا تھی کہ کعبے وچ میری نکلاں ودا کرنے نانا تے کو نمی چھڑیں گا تے کو اپنے نبی کول گھنوے سا اپنے نبی کول تیرا فیصلہ کروے سا میرے نبی مسکرا پن میرے نبی فرمایا اے جوان اپنے نبی کو ڈٹھا ہی بھی آدھے نانا ڈٹھا کوئی نہیں ہوندہ نا سنیے می میرے نبی مسکرا پن فرمایا جندہ نا سن کی آئیں کعبے دا کعبہی میاں زہرا دا بابہی میاں اے جوان رو دیا دے سونا بل پیار دیا غلطیاں معاف کرو مہربانی فرماؤ میں توڑی بے ادبی کر دے بازو پکڑے میں کو پتہ کوئی نہ ہا اے گال چل دی پئیے اللہ فرمایا جبریل جی مولا فرمایا میرے یار کو آگ ہی کو پیغام دے میں تیرے کلو حساب گھنسا تیرے کلو حساب گھنسا اے ادھے یا رسول اللہ تسا معاف کر دیو میں جانا تے میرا رب جانے میں جانا تے میرا رب جانے میرے نبی فرمائے میں تے کو معاف کیتا ہونا دے یا رسول اللہ اپنے رب کو آکھو اگر تو حساب گھنسے میں بھی تیرے تو حساب گھنسا مولا اگر تو میرے کلو حساب گھنسے ول میں بھی تیرے تو حساب گھنسا حضور فرمائے میاں تو اللہ تو کیڑا حساب گھنسے آدھے او میرے تو کیڑا حساب گھنسی حضور فرمائے تو میری جڑا بازو پکڑے بھی اللہ ہی دا حساب گھنسی آدھے میں اللہ تو قیامت لڑی اللہ دی رحمت دا حساب گھنسا مولا میرے گناہ ڈھیرے یہ تیری رحمت ڈھیرے مولا تو اپنی رحمت دا حساب دے میرے نبی مسکرا پر فرمایا تیرے تو اللہ بھی راضی ہے اللہ دا محبوب بھی راضی ہے حضور فرمایا بلال جی آمن دلال کعبے دی چھتر چڑھ کے اذان سنا اج دنیا کائنات کو پتہ چلے عزت مال وچ نہیں عزت جائیداد وچ نہیں عزت بنگلیاں وچ نہیں عزت حضور دی غلامی وچے حضور فرمایا کعبے دے چڑھ کے میرے وال منہ کر دے اذان پڑھ حضرت بلال رو دیا دے سونا میں کتھا کعبہ کتھا میری کیوں کھوتے میں کعبے دی چھت دے چڑھ دے اذان سناوا میرے نبی فرمایا بلال تو میرے عشق چاہ کے مارا کھادا رہا ہے تو میری محبت چاہ کے مارا کھادا رہا ہے تو میری محبت تکلیفاں برداشت کر دے رہا ہے تو ساڈے نال یاری لئیے تو ساڈے نال محبت کر دے رہا ہے اللہ نے تیری عظمتاں تیری شاناں بھی بلند کر دیتیاں نے پھر میں کیویں نہ پڑھا سوہنے پہ در تے میرے نال ذرا مل کے پڑھ لو سوہنے پہ در تے ذرے بدرو ہی لال بن گئے قدمانوں چمکے روڑے ہیرے پہ لال بن گئے سوہنے پہ در تے ذرے بدرو ہی لال بن گئے قدمانوں چمکے روڑے ہیرے پہ لال بن گئے قدمانوں چمکے
او جنہاں جنہاں دے نظراں پیاں رب دے حبیب دیاں جنہاں جنہاں دے نظراں پیاں رب دے حبیب دیاں جگ دے طبیب دیاں او خواجہ او ایس بن گئے او حضرت بلال بن گئے او خواجہ او ایس بن گئے او حضرت بلال بن گئے جنہاں دے حضور دے غلام جناب حضور دی نظراں پیاں انہاں نوں عزتاں دے شاناں مل گئیاں حضرت عمر فاروق کھڑے نے 22 لاکھ مربع میل دا حاکم رو رہا ہے کسے پوچھیا عمر فاروق 22 لاکھ مربع میل دا حاکم ہو تے روندے کیوں پیو آپ نے فرمایا عمر دا او عمر ایک وقت میرے بابے مینوں 7 اٹھ دیتے میرے بابے آکھیا عمر انہاں کو چرا کے آ میں 7 اٹھ چریندا کھڑا ایک اٹھ کو سیدھا کرینا بیا اٹھ سائڈ دے تھی ویندے اٹھ کو سیدھا کرینا بیا اٹھ سائڈ دے تھی ویندے عمر دا او عمر جس دے کولوں 7 اٹھ نہ سنبھلی دین اج اگر 22 لاکھ مربع میل دا حاکم بنیا اے حضور دی غلامی دی برکت حضور دی محبت دی برکت اگر 22 لاکھ مربع میل دے اندر میرے تو فرمایا پرندے بھی خوف زدہ ہوندے نے فرمایا اگر میرے تو لوگ خوف زدہ ہوندے نے فرمایا اے میرا کمال نہیں اے آمنہ دے لال دا کمال ہے اے میرا کمال نہیں اے آمنہ دے لال دا کمال ہے کیونکہ میں حضور دی غلامی وچ آیا میں حضور دا غلام بنیا ہر شے فرمایا میری تابعدار بن گئی ہے حضرت بلال حبشی سرکار بھی حضور دی غلامی وچ آئے حضور دی بارگاہ وچ آئے عزتاں دے شاناں مل گیاں اگر چاہندے اگر عزت مل جائے دنیا وچ بھی عزت ملے مرن تو بعد بھی عزت ملے پھر حضور دی غلامی وچ آ جاؤ جس طرح کے کلندر لاہوری بولے فرمایا قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد سے اجالا کر دے اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پٹا ڈال لو محمد کی غلامی کا حضور دے نال محبت کر دے رہے پیار کر دے رہے حضور نے پردہ فرمایا حضرت بلال حبشی روندن مدینے چ دل نہیں لگدا جس طرح کہ میرا پیر فرید بولیا جدا عشق فرید استاد تھیا سب علم عمل برباد تھیا جدوں فرماندے نے حضرت خواجہ غلام فرید حضور نال پیار ہو جائے حضور نال محبت ہو جائے پھر علم دیاں گلاں نہیں کری دیاں حضرت قبلہ بابا جی خادم حسین رضوی صاحب فرماندے ہوندے سن حضور دے نال انیوا پیار کرو بابا جی دا جملہ بڑا مشہور ہے فرماندے ہوندے نے حضور دے نال انیوا پیار کرو حضور دے نال محبت کرن واسطے سانو دلیلاں دی ضرورت نہیں ثبوتاں دی ضرورت نہیں کسے گل دی ضرورت نہیں حضور دے نال سچا پیار کرو حضور دے بابا جی خادم حسین رضوی صاحب فرماندے ہوندے سن ایک حضور نو اللہ نہیں کہنا دوسرا اللہ دا بیٹا نہیں کہنا باقی جو حضور دی شان الفاظ بولو ٹھیک ہے حضرت بلال حبشی دا دل نہیں لگدا
حبشہ وال ملک شام ٹر گئے کچھ دن گزرے بلال نو بھی حضور نال پیارے حضور کو بلال نال پیارے رات ڈٹے میں حضرت بلال حبشی سرکار ستے اکھاں بند ہوئے لجپال نبی فرمایا بلال عرصہ گزر گیا ہے کبھی ملن واسطے نہیں آئے دل کر دے آ کے مل جاؤ جدو خواب حضور دی زیارت کی تھی حضور دا دیدار کیتا صبح اٹھے اکھاں چواں سنے جلدی دے نال تیاری کر دے پینے بچے پوچھ دینے کتھے چلے ہو فرمایا حضور دی بارگاہ وچ چلے ہو حضرت بلال حبشی سرکار شام وچ چل پے چل دے مدینہ پاک مسجد نبوی شریف وچ پہنچے لوگاں نو پتہ چلیا بلال آ گیا ہے لوگ آ دیا دن بلال اذان سناوا او اذان جڑی حضور دے سامنے پڑھ دے آوے اس انداز اذان سناؤ جس انداز دے اندر حضور دے زہری زندگی وچ اذان پڑھ دے آوے حضرت بلال فرماندے نے ہن میرے کول او طاقت نہیں او جرت نہیں میں کھڑا ہو کے اذان پڑھا لوگاں کیا اگر اذان سننی ہے بلال سب دیاں گلاں موڑ سکدے پر شہزادے حسنین کریمین دیاں گلاں نہیں موڑ سکدا اگر بلال کو اذان سننی ہے پھر چلے جاؤ حسنین کریمین لے کے آؤ حسنین کریمین مولا حسن بادشاہ مولا حسین بادشاہ نے جڑی گل کی تھی بلال نے وہ گل نہیں موڑنی اے لوگ چل دے حضرت حسن تے حسین دے کول گئے شہزادے ہو تسی چلو بلال نو آکھو اذان سناوے اے شہزادے ہیں حضرت بلال نے شہزادے دے قدم چومے قدم چوم کے شہزادے دن چاچا بلال او اذان سناؤ اس انداز وچ سناؤ اس آواز وچ سناؤ جڑے حضور دی زہری زندگی مبارک وچ پڑھ دے آوے اس انداز وچ اذان سناؤ جڑی ساڈے نانا جان دے سامنے پڑھ دے آوے حسن دے حسین نے جدو انی گل فرمائی بلال پاک کھڑے ہوئے اذان سنائی اذان شروع کی تھی فرمایا اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ جدو پہنچی اشہد ان محمد رسول اللہ آپ نے سلفاظ ہوتے آئے آپ دی چیخ نکلی آپ رون لگ پے تھلے ڈگے بے ہوش ہو گئے جب آپ نے ہوش آیا آپ نے فرمایا بلال وچ او طاقت جرت نہیں کہ اذان سنا سکے پہلے اذان پڑھدا ہم ادھر حضور دا دیدار کردم حضور دی زیارت کردم اشہد ان محمد رسول اللہ جدو پڑھدم ادھر پاک محمد دا دیدار کردم حضور دی زیارت کردم حضور دا ادھر چہرہ مبارک ہوندا واللیل دی زلفاں میرے سامنے ہو جان ہن حضور دا دیدار نہیں ہوندا ہن حضور دا دیدار نہیں ہوندا تا میرے وچ قوت اور طاقت نہیں کہ میں اذان پڑھ سکاں اے ہے پاک ہستیاں دا عشق اے بھائی بلال دے حکم دے میں ایک اور گل کرن لگا عشق دی بہت بڑی ہستی ہے جس کا نام ہے حضرت شیخ ابو المالی پہلے میں نہ دی فرمائش پوری کی تو میں اپنے ذوق نام شیخ ابو المالی آپ کا مرید ہے مرید کہتا حضور حج کے لیے جا رہا ہوں کوئی وصیت فرما دیں شیخ ابو المالی فرماتے ہیں بیٹا جب تم خانہ کعبہ سے مدینہ جانا مدینے کی گلیوں میں ادب سے چلنا مدینے کی گلیوں میں جب چلنا تمہارے چلنے کی آواز کسی کو محسوس نہ ہو فرمایا مدینے کی گلیوں میں پھرنے والے کتوں کا بھی ادب کرنا مدینے کی گلیوں میں
फिरने वाले कुत्तों का भी अदब करना। मुरीद आया, जब मदीना पहुंचा उल्टे पांव चलता है, पीठ रोजे पाक की तरफ नहीं करता, उल्टे पांव चल रहा था। पीछे एक कुत्ता आया, पांव के नीचे कुत्ता जख्मी हो गया, कुत्ते की चीख निकली। शेख अबुल मालिक का मुरीद रो के कहता है, मुर्शिद ने तो फरमाया था मदीने की गलियों में फिरने वाले कुत्तों का भी अदब करना, ये कुत्ता मेरे पांव के नीचे आकर जख्मी हो गया। मुरीद की चीख निकली, रोने लग गया, कुत्ते के पीछे दौड़ा। जब कुत्ते के पीछे दौड़ा, कुत्ता आगे है, शेख अबुल मालिक का मुरीद पीछे है, भागते भागते वो आगे है, आखिरकार कुत्ता गायब हो गया। शेख अबुल मालिक का मुरीद रो रो कर अपना वक्त गुजारता है। जब कुछ अरसे बाद वापस गया मुर्शिद की आस्थाने पे, मुर्शिद ने खड़े होकर मुरीद का इस्तकबाल किया, सीने से लगा के प्यार किया। पूछता है, बेटा सुनाओ क्या हाल है? मुरीद रो के कहता, हुजूर मदीने की गलियों में एक कुत्ता फिर रहा था, मेरी पांव के नीचे आया, कुत्ता जख्मी हो गया, मैं उससे माफी मांगने के लिए पीछे दौड़ा, कुत्ता आगे भाग गया, कुत्ता गायब हो गया। शेख अबुल माली फरमाते हैं, अगर वो कुत्ता आज तुम्हारे सामने आ जाए तो क्या करोगे? कहता, हुजूर अगर कुत्ता मेरी आंखों के सामने आ जाए, मैं कुत्ते के कदम चूम के उससे माफी मांगूंगा। शेख अबुल माली फरमाते हैं, बेटा मेरी पीठ से जरा कपड़ा तो हटाओ ना, मेरी पीठ से कपड़ा जरा हटाओ ना, मेरी पीठ पे अपनी निगाहें डालो तो सही। जब मुरीद ने मुर्शिद के पीठ से कपड़ा उतारा, वो जख्म मुर्शिद की पीठ पर। फरमाया, मदीने की गली में फिरने वाला जो तुझे कुत्ता नजर आ रहा था, वो हकीकत में तेरा मुर्शिद शेख अबुल माली था, जो कुत्ता बनकर हुजूर के शहर मदीने में घूम रहा था। पीर फरीद बोले, फरमाया, तेरे कुत्तियां दे नाल अदब, धिकड़े तोने धिकड़े घोड़े खांदी हां, तोने धिकड़े घोड़े खांदी हां, तेरे नाम तू मुफ्त भी कांदड़ी हां, तेरे दर्दे मैं बांदियां दी मैं बांदड़ी हां, तेरे कुत्तियां नाल भी अदब। मुरीद ये हैं अल्लाह वाले जो हकीकत में हुजूर से प्यार। आखिरी बात, सामान आने वाला है। इसाले सवाब के मौजू पे हुजूर ने फरमाया, जब तुम्हारे वालिदैन जिंदा हो तो वालिदैन के कदम चूमो, वालिदैन की खिदमत करो। फरमाया कि 3 बंदे ऐसे हैं जिनकी अल्लाह तबारक व तआला उन पे हर वक्त राजी रहता है। पूछा गया, या रसूलल्लाह कौन? फरमाया, सखावत करने वाला, यतीमों के सर पे हाथ फेरने वाला। तीसरा फरमाया, माँ बाप की खिदमत करने वाला। दूसरी हदीस मेरे नबी फरमाया, एक साइड पे 70 अल्लाह के वली बैठे हों, दूसरी साइड पर माँ और बाप बैठे हों। इधर 70 वली मिलकर दुआ करें, इधर अम्मा और बाबा मिलकर दुआ करें। इतना जल्दी 70 वलियों की दुआ अल्लाह की बारगाह में नहीं पहुंचती जितना जल्दी अम्मा और बाबे की दुआ अल्लाह की बारगाह में पहुंचती है। जितना जल्दी वलियों की दुआ नहीं पहुंचती जितना जल्दी अम्मा और बाबे वालिदैन की दुआ अल्लाह की बारगाह में पहुंचती है। इसलिए मैं अक्सर कहा करता हूँ, बाबा फरीद जाओ हक बनता है, शबाज कलंदर जाओ वली का दरबार है, हक बनता है। उस बंदे को शर्म तो नहीं आती, 4000 भर के कलंदर पाक दरबार पे खड़े होके दुआएं कर रहा है। बूढ़ी माँ बीमार पड़ी है चारपाई पे, उसको 400 की दवाई नहीं लेकर देता। बाबे के पांव में पहनने के लिए जूता नहीं है, 4000 भर के उधर खड़ा है। दुआ कबूल करानी है तो अम्मा बाबे के कदम चूम। अम्मा बीमार पड़ी है, मैंने ऐसे लोगों को देखा है, अम्मा बीमार पड़ी है, इलाज नहीं करता, बाबा बीमार है, थूकता है, खांसी करता है, 4 पे घर से बाहर निकाल दिए। माशाल्लाह, आई से 6 लाख लगा के हज पे जा रहे,
واپس آتے ہیں مسجد میں 100 روپیہ دیا، قاری صاحب حاجی ثناء اللہ کہہ کے میرا اعلان کرنا۔ افسوس ہے ماں باپ بیمار پڑے ہیں، خدمت کی نہیں، اپنے آپ کو حاجی تو کہلوا لیا۔ یاد رکھ تیرا حج قبول نہیں ہے، حج قبول کروانا ہے تو ماں باپ کے قدم چھوڑ۔ اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے۔